بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں تمام دیکھن والے بہناں بھائیوں، کیا حال چال جے؟ ٹھیک ٹھاک؟ مچھو چیک کرو، کنا ہی وڈا نکل آیا جے۔ ایہہ بہت ہی زیادہ زہریلا ہے۔ اک منٹ، نہ ماریں۔ ایہہ چیک کرو نا جی۔ زہریلا۔ ایڈا وڈا مچھو۔ اوئے ہوئے، ایہہ تاں نویں ڈیزائن دا نکلیا۔ ایہہ اک بندہ آندا ہے جی، وک جاندا ہے۔ ایہہ مچھو وی وکدے نیں۔ ویڈیو سینڈ کر اس بھائی نوں۔ او ویکھ ڈنگ مار۔ ویڈیو سینڈ کر کے بھلا کی آندے۔ بوتل پھڑ دے، پا دے۔ ہاں، بوتل۔ اک، اوئے ہوئے ہوئے۔ بوتل۔ کھلو کا شاہے۔ ایہدے تے پولا جے کوئی شے۔ کھلو۔ او چمٹا چک کے لیا۔ چلو، کچھ نہیں کہندا۔ چمٹا پا دے۔ چیک کرو، ایڈا وڈا مچھو میں پہلی دفعہ دیکھیا۔ ہاں، دیکھو نا، بہت ہی وڈا مچھو۔ آ چیک کرو جی، اتنا وڈا مچھو۔ ماشاءاللہ، اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں عطا فرماوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا عطا فرماوے۔ جو بے اولاد، اللہ پاک انہاں نوں اولاد عطا فرماوے۔ آمین جی۔ بسم اللہ۔ اج ماشاءاللہ جمعے رات دا دن ہے۔ اللہ پاک سب نوں تندرستیاں دے، سب نوں خوش رکھے، آباد رکھے۔ تے اللہ نوں یاد کر کے نماز پڑھیے تے گاں دی دھار کڈھ لئیے۔ آٹا بچیاں نے گن دتا ہے، چاہ اتے رکھ لئیے۔ تے جیہڑا نا ہن میں روٹی لگی ہاں بنان، تے بچیاں نوں سکول بھیج کے تے فیر جیہڑا نا کچھ بالن دا ہی کراں گے، کیونکہ بالن ہے نہیں بالکل۔ جیہڑا چیک کرو بالن، اس طرح دا گلا بالن ہے تے کچھ ایہہ پیا، ایندے نال تے فیر دیگ وی نہیں پکنی۔ دیگ واسطے بالن نواں لے کے آواں گی۔ تے چاہ وی میری ساری گئی ہے رڑھ۔ چل، آٹا گن کے مینوں دے دتا ہے، میں جیہڑا نا چاہ لا لواں، فیر ہٹ کے روٹی بنا لینی آں۔ راتی آلو گوشت پکایا سی تے فیر اوہ ساریاں نوں سالن دتا۔ میرے شہادت نے وی کلے ہی کھا لینی، ابو نوں، امی نوں، دانش نوں۔ ادھا کلو گوشت تے ادھا کلو نال آلو منگائے سن۔ تے ماشاءاللہ بڑی سوہنی روٹی کھا لئی بچیاں نے۔ تے ہن جیہڑا نا فی الحال اجے تک کوئی شے نہیں کول، میں آکھیا چلو ہریاں مرچاں جیہڑیاں نا اوہ ہی بنا لینے آں توے تے، تے اوہ نال روٹی کھا لواں گے۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ فاطمہ رانی ساریاں لگی صفائیاں کرن۔ تے میں جیہڑیاں، میں کہیا روٹی بنا لے، توں ساری صفائیاں کر لا۔ ایمان فاطمہ تے عاصمہ رانی اوہ جیہڑیاں کرماں والیاں لگیاں ہوئیاں نیں اپنی تیاری کرن سکول دی، کیونکہ کل رمشا نے چھٹی کر دتی سی سکول دی۔ آہندی اج میں نہیں جانا۔ اج اوہ ماشاءاللہ تیاری کرن لگی۔ آہندے چلو اسی چلنے آں چھیتی چھیتی، کیونکہ کالج تے بہت اج تقریباً کنے کو دن ہو گئے اس نال کالج بند ہویا نوں؟ تن کو دن ہو گئے۔ نہیں، تن دن زیادہ تے نہیں ہو گئے؟ تن دن ہو گئے۔ دو دن، اک دن کھلدے نیں، تے فیر دو دن بند ہو جاندے۔ چار پنج دن ہو ہی گئے نا کالج بند ہوئے نوں، کالج والے بچے نہیں جاندے سکول۔ تے باقی جیہڑے نا چھوٹے سکول جیہڑے کھلے نیں تے بچے جاندے پئے نیں چھوٹے سکول پڑھن واسطے۔ تے اللہ پاک نا سب نوں ایمان دیوے تے سب نوں جیہڑا نا تندرستیاں دیوے تے اللہ پاک دیاں سب دیاں جیہڑیاں نیں دھیاں بہناں، اللہ پاک عزت رکھے، دھیاں بہناں دی عزت بنائی رکھے۔ جنہاں دے بچیاں بچے سکول جاندے نیں نا، اوہ عزت نال پڑھائی کر کے گھر آون تے اللہ پاک اگلیاں نوں ایمان دیوے تے اللہ پاک تندرستیاں دیوے ساریاں نوں، کیونکہ سب کچھ ہر کوئی لگا، اپنی کچھ روزی کمان لگا، کچھ اپنی پڑھائی کرن لگا ہے۔ تے اللہ پاک سب دی روزی چ برکت پاوے تے ایمان دیوے سب نوں۔ بہت زیادہ دکھ ہویا کہ کسے دی بچی جیہڑی نہیں سی، اوہ ساڈی وی بچی سی، کیونکہ کسے دی دھی بہن ہے، اوہ ساڈی وی دھی بہن ہے، کوئی اگر سمجھے تاں۔ تے بہت زیادہ دکھ ہویا کہ چھوٹی جہی بچی دا دکھ اینا لگا ہے نا کہ اوندا واقعہ سن کے بہت زیادہ دکھ لگا کہ میں تاں اک واری نا اپنے آپ نوں مار دتا سی۔ جس دن اس دن واقعہ اوندے نال ہویا سی نا تے خبر ملی سی، بہت زیادہ دکھ لگا سی۔ چلو، اللہ پاک اونوں جنت نصیب کرے، ہو سکدا اس وچارے دے نصیب ہی انج دے ہوون کہ لیکن اوندے نال ظلم ہی کیتا اس بھائی نے، اس بچی نال بہت زیادہ ظلم کیتا کہ اوندی زندگی ختم کر دتی سی۔ تے کوئی گل نہیں، اپنی کیتی ہر کوئی بھوگ جاندا ہے۔ ٹھیک ہے، اوہ وی کسے دی دھی بہن سی، اوہ کنجر سمجھیا تے آکھیا کہ میری وی ایہہ دھی بہن ہے۔ تے سکول دے وچ اوندی ڈیوٹی لگی ہوئی ہے، تنخواہ اوندی لگی ہوئی ہے اس بھائی دی۔ تے اج او کتھے گئیاں ڈیوٹیاں تے کتھے گئیاں تنخواہواں؟ ہیں، اج آپ کسے کم دا نہیں رہیا، بچی وی کسے کم دی نہیں رہی۔ تے ایہہ اتنا جیہڑا نا امید نہیں ہے کہ او بچ جاوے، کہ اوہنوں سنیہا ہے پھانسی ہو گئی ہے، پھانسی آہندے نیں پھانسی اوہنوں ہو گئی ہے، کیونکہ میں تاں موبائل چلاندی کوئی نہیں، بس خبر ہی ہے، اک دو ملیاں سن مینوں خبراں کہ پھانسی اجے نہیں اوہنوں ہوئی۔ تے او آہندے نیں پھانسی اوہنوں ہو گئی، تے بچی وچاری جیہڑی ہے او تاں اسے دن ہی فوت ہو گئی ہے۔ تے چلو کوئی نہیں، اللہ پاک اس بچی نوں جنت نصیب کرے، کیونکہ پڑھائی دے سلسلے چ آئی بچی سکول پڑھن گئی ہوئی کالج۔ تے اللہ پاک اوہدے ماں باپ نوں جیہڑا نا تندرستی دیوے تے صبر دیوے۔ جس دی دھی بہن یا بیٹا جوان چلا جاوے نا اس دنیا توں، دکھ ویسے بہت اس انسان نوں، او تاں انسان اک وار اندر مک جاندا ہے۔ تے اساں دعا کرنے کہ اللہ پاک اوہدے ماں باپ نوں تے بہناں بھائیاں نوں صبر دیوے بس۔ تے اس بچی نوں اللہ پاک جنت نصیب کرے۔ تے جیہڑا اس بھائی ہے نا، اس بھائی نوں تاں فیر اللہ آپ ہی پچھے گا، انسان تاں پچھ نہیں سکدا، تے اللہ ہی پچھے گا انشاءاللہ۔ اچھا، او گل تاں کردی پئی ساں او بچی والی، لیکن جیہڑا او بھائی سی نا، جنہیں بچی نوں بھئی قتل کر دتا ہے، قتل ہی رنگی گل ہے۔ او آہندے نیں تاں علی محمد عنایت آہندا سی بھئی کوئی نہیں، اوہنوں پھانسی، اوہنوں چھڈ دتا نا، آہندے نیں بے گناہ ہے، لیکن زیادتی بہت ہے اس نے کیتی ہے۔ تے کوئی نہیں، اللہ پاک اوہنوں پچھے گا اس بھائی نوں۔ انساناں تاں نہیں پچھنا تے اللہ پاک ضرور پچھے گا، کیونکہ کسے دی دھی بہن نوں کیویں اوہدے نال اتنا ظلم کیویں کریدا ہے، یا کیویں اس دھی بہن کسے دی نوں ہتھ لائیدا ہے۔ لیکن دکھ بہت زیادہ مینوں لگا ہے اس اک بچی دی گل سن کے کہ اوہدے نال اتنا ظلم ہویا ہے۔ اللہ پاک سب دیاں دھیاں بہناں نوں اپنی عزت وچ رکھے، انہاں نوں بچا کے رکھے، محفوظ رکھے، کہ جیویں ماں پیو گھلدا ہے نا بچیاں بچیاں نوں سکول تے امانت کر کے گھلدا ہے، اللہ پاک انہاں دی اوویں ہی امانت واپس سلامت گھلے۔ بس اسی دعا، ہاں جی، توں ہے آ گئی۔ تے بس میں ایہی دعا کرنے نے، مینوں بہت زیادہ دکھ لگا ہے، بہت افسوس ہویا ہے۔ تے اپنیاں بچیاں گھلنیاں، چاہے چھوٹیاں چاہے وڈیاں نیں، بچی تے بچی ہوندی ہے۔ تے اللہ دے حوالے کر کے گھلنی ہے کہ اللہ سوہنیا، تیرے سپرد ہی نیں بچیاں وی تے بچے وی سارے۔ تے جس میرے بہناں بھائی دے ماں باپ دے بچیاں بچے سکول جاندے ہن، مسیت جاندے ہن، اللہ دے سپرد کر کے گھلیا کرو۔ میں تے تہانوں ایہہ آکھن لگی کہ اللہ دے سپرد کر کے گھلیا کرو، کسے انسان دے سپرد نہ گھلیا کرو۔ رب سوہنے تے سٹی کرو، رب سوہنے نہ آکھیا کرو کہ ساڈی امانت ہی نیں۔ تے تسی بس اسے طرح نہ، ٹھیک ہے، پڑھائی ہے، پڑھائی توں علاوہ انسان نہیں ہے، تے مجبوری ہے، پڑھائی بچیاں دی کرنی ہے۔ تے جے اگر انہاں بچیاں دی پڑھائی نہ ہووے تے تعلیم ہی نہیں ہوندی ہے۔ تے اگلے بندے نوں کجھ سوچنا چاہیدا ہے کہ ایہہ وی کسے دیاں دھیاں بہناں آندیاں سکولاں چ یا کالج چ آندیاں، تے اسی وی انہاں نوں دھیاں بہناں سمجھ کے رکھیے۔ تے ایہہ دنیا تے ایتھے رہ جانی ہے، اگلی دنیا مکنی نہیں ہے۔ اس بھائی نوں اتنا ترس نہیں آیا، انہاں نوں رحم نہیں آیا کہ میں اس بچی تے ترس کر جاواں کہ میں اپنی دھی بہن ویکھ لواں۔ مگروں پچھوں جھاتی نہیں اس بھائی ماری نے، اپنے گھر چ جھاتی ماردا، بعد وچ اس وچارے نال انہاں ظلم پاندا۔ توبہ میری یا اللہ، استغفر اللہ، پتہ نہیں وچارے نال کی کی بیتی ہونی ہے۔ اللہ پاک اس بچی نوں جنت نصیب کرے تے اوہدے ماں باپ نوں اللہ پاک صبر دیوے، تندرستیاں دیوے تے لمبیاں زندگیاں دیوے۔ آمین۔ کیڑیاں نوں باجرا پان چلے آں، نال عائشہ آہندی میں وی جانا۔ ایتھے پا، ایتھے، ایتھے پا۔ کیڑیاں نوں پا، کیڑیاں نوں پا لے۔ چیک کرو جی۔ ایتھے پا، ایتھے پا دے۔ ہور پا۔ پا دے۔ کتا، کتا کوئی نہیں کتے نوں، توں اے پا۔ پا دے، پا دے، پا دے، پا دے۔ باجرا تے چینی مکس کر کے لیاندی۔ ایتھے وی پا۔ پا دے۔ اوتھے سٹ، اوتھے۔ چلو، ایتھے وی پا، ایتھے وی پا، ایتھے پا دے، ایتھے پا دے۔ ہاں جی، پا دے۔ اوتھے، اوتھے، او کیڑیاں نوں۔ او پیر نہ اتے دئیں۔ اراں آ جا، اراں آ جا، اراں ہو کے، ایتھے کھلو کے پا دے۔ او لے میں پاواں۔ پھڑ کے رکھ۔ ایہہ کی ہے؟ ایتھے۔ آ جاؤ اراں۔ او ہاں، اراں آ جا، اراں آ جا۔ ایہہ وی کیڑے نیں جی۔ آ جا، آ جا۔ ایہہ وی کیڑیاں دی کھڈ ہے جی۔ آ جاؤ اراں۔ اراں آ جاؤ۔ ایہہ گھر لے چل۔ گھر لے چل میں انہاں۔ ہاں، لے چل۔ گھر لے چل۔ ادھر نہیں جانا، توں گھر لے چل۔ کی؟ کو نہیں، جا گھر لے جا۔ گھر لے چل۔ نہیں، گھر لے چل توں۔ جدوں میں آؤنا نا، مثلاً شام نوں آواں یا دن نوں آواں، جس دن وی آواں، اس توں اگلی رات نوں یعنی کہ خوف ہوندا، اندر ستیاں پیاں وی خوف ہوندا۔ اللہ جاندا ہے ایتھے کی ہے یا کی نہیں، تے رب جاندا ہے۔ تے کافی نا جے بچے ایتھے کھیلن تاں وی مثلاً اوہ بچے وی رات نوں ڈردے نیں۔ کئی دفعہ تاں دن نوں وی ڈر گئے نیں ایتھوں۔ تے اللہ جاندا ہے کی ہے تے کی نہیں۔ اونج ویسے ایہو جہی جگہ تے اس طرح دا ہونا تاں نہیں چاہیدا، کیونکہ گند وجا، صفائی تاں ہے نہیں ایتھے۔ تے فیر وی نا کوئی نہ کوئی، کوئی نہ کوئی ایتھے وجہ ضرور ہے۔ یقین کر جو کہ نا جدوں ایتھے آئی دا اک عجیب جیہا فیلنگ محسوس ہوندا۔ باقی اللہ بہتر جاندا ہے کی وجہ ہے تے کی نہیں۔ تے کوشش کری دی کہ ہن ایتھے بچے جیہڑے نا ادھر نہ آؤن۔ اوہ چھوٹی وی آئی ہے نا، تے اوہ پچھوں ہی، اوتھوں ہی میں اوہنوں پچھاں بھیج دتا۔ تے ایتھے آیا نا، کچھ عجیب جیہی ٹینشن جیہی محسوس ہوندی ہے اک بندے نوں۔ چیک کرو نا، صفائی وی نہیں ہے، لیکن ایتھے مسئلہ ضرور کوئی نہ کوئی، کوئی نہ کوئی ہے۔ باقی جس بندے نے وی ایہنوں آباد کرن دی کوشش کیتی نا اس جگہ نوں، اوہ یعنی کہ آباد نہیں کر سکیا، زیادہ دیر ٹک نہیں سکیا ایتھے۔ تقریباً ایتھے تن توں چار گھر ہو کے تے اجڑ گئے نیں۔ ایتھے آباد نہیں کوئی وی کر سکیا۔ جیہڑا وی آیا ہے، اوہ کسے نہ کسے، کسے نہ کسے طریقے توں اجڑ گیا۔ باقی اللہ بہتر جاندا ہے کی مسئلہ ہے تے کی نہیں مسئلہ ایتھے۔ کوئی نہ کوئی، کوئی نہ کوئی وجہ ضرور ہے ایتھے۔ تے بچے وی ادھر آؤندے آ، کافی ڈردے نیں ہن۔ ایہہ قبرستان تے ایتھے میں آکھیا چلو کیڑیاں نوں وی نا پا دئیے۔ نال ہی میں لے آیا، نال فاتحہ خوانی کرن جانے باجی دی قبر تے۔ تے ایس جگہ تے جی کیڑے کافی زیادہ نیں۔ السلام علیکم یا اہل القبور۔ لو جی، ہے بندے دی زندگی جی آخری۔ انسان بڑا کجھ کردا جی، اپنی اولاد واسطے جی میں ایہہ کر لینا تے اوہ کر لینا تے ایہہ کمائیاں کر لینا۔ بھائی کی کمائیاں نیں؟ آخر ایہہ جے مٹیاں، مٹی دے نال ہی جانا۔ سب کجھ انسان دا مٹی چ، مٹی چ مل جانا۔ ایہہ باجی دی قبر ہے، باجی کلثوم دی۔ پہلے نا قبرستان اوہ اگے پنڈوں باہر ہوندا سی، اوتھے ہن جگہ کم سی تے ہن انہاں ایتھے بنا دتا ہے پنڈ دا قبرستان۔ ایتھے وی سمجھو ہے، ایتھوں تیکر ہے ٹینڈر، ایہہ وی ٹینڈر ہی ہے جتھے کماد نظر آ رہیا تے ایہہ اگلے سامنے فرنٹ تے۔ ہاں جی، سیانے آہندے نیں نا جی، کون بندے نوں یاد کرے گا تے ڈھونڈے گا کون قبر نوں۔ ہائے، ایتھے نا انسان مٹی دی ڈھیر ہی ہے، مٹی چ ہی جانا ہے۔ ساڈے تے ایتھے مٹی پے جاوے تے اسی کہنے آں جی میرے کپڑے خراب ہو گئے، میرا لٹھا خراب ہو۔ آخر بھائی ایہہ لٹھا جے، ٹھیک ہے، ایہہ جے آخری گلاں، ایہدے واسطے چنگے عمل کما لو، ٹائم ہے جے اجے وی۔ تے کسے دا دل نہ دکھایا کرو، کسے دی بدخواہی نہ کیتی کرو۔ جو کسے تھاں تے ہے، ٹھیک ہے، اپنی جگہ تے ٹھیک سچا ہے۔ تے کسے نوں تنگ نہ کیتا کرو۔ چنگے عمل جنا ہو سکدا انسان چنگے عمل کما لوے۔ زندگی دا کوئی بھروسہ نہیں، نہ جانے کس ٹائم کس موڑ تے مک جانی۔ تے اک اوہی تہانوں گل دسن لگا ساں کہ آ چیک کرو جی، ایہہ جیہڑا نا، ایہہ خوفناک منظر، اللہ پاک معاف کرے، اللہ پاک کسے تے ہی انج the time نہ لیاوے۔ ایہہ خوفناک منظر پہلی وار دیکھیا زندگی چ، پہلی وار۔ تے ہن ایتھے کول لگے ودیاں وی انہاں نوں نہیں احساس کہ ایہہ ہے کنڈے ہٹا کے تے چلو قبر دا اک نمونہ ہی بنا دئیے، مٹی پا دئیے۔ ہائے، آخر کسے دی تے ایہہ دھی بھین ہی ہے نا۔ اگر سوچن تاں انہاں دی بھین ہے، دو بھرا نیں، بھیناں نیں، بھتیجے بھتیجیاں نیں، کوئی وی اس تے دھیان نہیں کردا۔ باقی اللہ پاک ہر نوں اپنی حفظ و امان وچ رکھے تے اللہ پاک اس طرح دا منظر کسے تے نہ لے۔ ہاں جی، تسی کدھر آئے؟ 10 روپے دی پینسل۔ اچھا، پینسل لون تسی میرے مگر قبرستان آ گئے۔ ہاں ہاں۔ تے سکول گئے نہیں؟ گئے میں۔ چلے؟ ہاں جی۔ اے پھڑ، انہاں چوں لے لے 10 روپے۔ بس؟ چلو، خوش ہو؟ ہاں جی۔ چلو، بھجو فیر۔ باقی آمنہ وی پچھے پچھے بھجی آ رہی ہے۔ ہاں جی۔ تے او لے تے گئی آ۔ کنے لے؟ 10 روپے۔ میں آپ۔ اچھا، توں آپ واسطے لینی؟ پینسل واسطے۔ ایہدے چوں لے لے۔ سکولے لے کے جا۔ بس۔ چلو بھجو فیر۔ فاطمہ وی اگے آ گئی۔ ہاں جی۔ 10 روپے نے۔ اچھا، 10 روپے تساں وی لینے نے؟ ہاں جی۔ تے نہ ہوئے تاں فیر؟ آ لو۔ ٹھیک ہے، چلو بھجو ہن سکولے۔ ابو، اوتھے نا میں گیا ہن قبرستان۔ تے اوتھے نا پروین دی قبر تے میں ویکھیا ہے تے اوہدے اتے کنڈے سٹے نے۔ ایہہ بڑا سخت گناہ نہیں ہے؟ کنڈے نہیں سٹنے چاہیدے۔ ہن ویکھو نا، دو بھرا نے، ٹھیک ہے، آخر انہاں دی بھین ہی سی نا۔ انہاں نوں چاہیدا کم از کم ساری زندگی اوہ انہاں نوں ہی کما کے دیندی رہی۔ بالکل، انہاں نوں۔ انہاں نوں ہی کما کے دیندی رہی۔ اس وچاری نے کیہڑا کوئی چرس پیندی سی یا کوئی نشہ کردی سی، جیہدے واسطے اوہ اینے ڈنگر سانبھے نیں، اینی کھجل خواری کیتی۔ انہاں نوں دیندی رہی۔ ٹھیک ہے، اج اوہ مر گئی ہے تے اج ان دی قبر تے کوئی فاتحہ خوانی وی نہیں جا سکدا۔ بالکل۔ ٹھیک ہے، آخر ہک دینہہ انہاں وی مرنا۔ بالکل۔ تے جو حصے دی زمین وی انہاں دے کول۔ زمین وی انہاں کول۔ کم از کم انہاں کو تاں چاہیدا کہ ان دی قبر تے۔ باقی عمل ہوندے جو وی ہن، اوہ تاں اللہ پاک نوں پتہ ہے۔ ٹھیک ہے۔ بھگتنا ہے۔ اوہ سوہنے رب نوں پتہ ہے۔ تے لیکن انسان نوں تاں چاہیدا ہے کہ اک انسان دے نال اس طرح بیت رہی ہے، انہاں نوں چاہیدا ہے کہ ان دی کم از کم کنڈے چک کے اتے اوہنوں قبر دا اک نمونہ بناون۔ ٹھیک ہے، آخر اوہ انسان سی آئی وی۔ تے ایہہ بہت انہاں غلط کیتا، میں تے ویکھ کے مینوں بڑا ہی دکھ لگا اس گل دا۔ تے کوئی نہیں، انشاءاللہ اج میں جیہڑا نا اوہ کنڈے چک کے نا تے آپ خود کراں گا، کیونکہ اک انسانیت طور فرض بندا ہے۔ بالکل۔ ٹھیک ہے، انہاں دی بہن، انہاں نوں نہیں احساس ہے، اسی انہاں نوں کی کہہ سکنے ہاں؟ لیکن انہاں بہت غلط کیتا ہویا۔ ہاں جی، کی کردے پھردے ہو ایدھر؟ توں کی کردی پھرنی ہے؟ ایہہ 10 روپیے کی کرن لگی اینوں؟ چیزی لاؤں۔ چیزی لاؤں ہے۔ تے پتر، او تہاڈی پھپھو دی قبر دے اتے کنڈے نیں، او تے چک دے، اتے نا انج مٹی پا دیو، ایہہ بہت گناہ ہے۔ تے اونوں بخش کے تے او مٹی اونوں بخش دیو۔ اگر ایہہ تہاڈے نال اوہنے کوئی زیادتی کیتی یا کوئی چنگا ماڑا بولے، اونوں بخش دیو پتر جا کے۔ تے او نا کنڈے نہیں پانے، او کنڈے اتوں چا کے نا ہٹا کے اوہدے اتے مٹی پا کے نا اک قبر دا نمونہ صحیح طرح بنا دیو۔ اک ثواب دا ثواب ہے۔ ہیں؟ آ کتے نال کرو، لیلے نال کرو۔ پتر، او نا، کیونکہ اک انسان ہے۔ کتے نال کر۔ تے انسانیت طور تے نا اپنا فرض بندا ہے۔ ٹھیک ہے، توں بھاویں اتھوں نال رانی نوں لے جاویں تے یا مامی اپنی نال لے جاویں۔ تے ایہہ فاتحہ پڑھ کے، بخشش پڑھ کے تے اتے جیہڑے نا کنڈے کنڈے سارے چک دینے نیں۔ ٹھیک ہے نا؟ چاہیدا جے؟ ہیں؟ پیسے تاں نہ لے لے، توں نہیں لائے۔ تینوں نہیں چاہیدے؟ چاہیدے آ۔ تساں تاں لے لینا۔ توں پینسل لے لئی۔ تیرے کول ہے نیں؟ آ لو فیر، تسی وی لے لو جیہڑے لینے۔ بس۔ چلو جاؤ فیر۔ من لا کے پڑھنا۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ بسم اللہ، ماشاءاللہ، بچے سارے روٹیاں کھا کے چلے گئے نیں تے انہاں تلیا سی اپنی چاچی سمیرا کول سالن کدواں دا، لیکن علی محمد نے کدو نہیں کھادے، نہ فاطمہ رانی کھاندی پئی ہے۔ انہاں لیاندا جی آہ اپنا کھانا، انہاں آکھیا بھئی ہریاں مرچاں جیہڑیاں نیں سانوں تڑک کے دے دے روٹی توے تے، اسی اوہدے نال روٹی کھا لواں، لیکن کدو نہیں کھانا، کدو کھاندی نہیں۔ تے فاطمہ ویسے جیہڑا نا مدھیا ہویا کدو کھاندی ہے، ایہہ ہن ڈکرے تے انہاں کول مدھیا نہیں گیا صحیح طرح۔ اوہ کھاندی نہیں، آہندی میں نہیں کدو کھانا، تے علی محمد وی نہیں کھادا۔ ہاں جی، علی محمد تے چھری لے کے آ ہی گیا۔ علی محمد، اے کدو کھا لینا سی۔ نہیں، میں کدو نہیں، مرچاں زیادہ وچ پائیاں۔ کدو نال ذہن جیہڑا نا، اوہ ودھیا بندا ہے۔ کدو تاں صحیح ہے، پر مرچاں زیادہ نیں۔ اچھا۔ چھیتی کر گا فیر، روٹیاں پکیاں کھڑیاں نیں میریاں، اینڈ روٹی رہ گئی ہے۔ اگ وی مساں بالی ہے، سر نوں تے اگے درد ہے تے پھوک مار مار کے میرا ستیاناس ہو گیا۔ گلا بالن۔ جی بسم اللہ، دیگ دا بالن آ گیا ہے۔ ابو تے میرا خاوند گئے سن دوویں جنے دوسرے پنڈوں، یعنی کہ جتھے ساڈے میرے ماپے رہندے نیں، اس پنڈ چ ٹال بنے ہن دو تن، اتھوں ایہہ ابو ہوراں دے رشتے دار ہی ہن جنہاں دا ٹال ہے بالن والا، تے انہاں کولے لے کے آئے، کیونکہ اتھے ساڈے پنڈ چ بالکل ہی گلا بالن لبھدا سی۔ تے ماشاءاللہ لے کے آ گئے۔ ہاں جی، بم بم لائی ونی ہے، گڈی لائی ونی ہے، ماشاءاللہ، ایہہ کی لائی ونی ہے؟ ہیں؟ طوطا اے؟ ایہہ طوطا نہیں، ہور کوئی چیز اے۔ چڑی اے؟ ہلا۔ تے تیل سارا سر تے مل دتا اے، بھاؤ تے تیل روڑھ کے سر تے مل اے سارا۔ ہاں، ایہہ طوطا اے؟ ایہہ کی اے؟ ایہہ کی اے؟ گڈی اے، گڈی۔ بوم بوم۔ ٹٹ گئی اے۔ آپاں نویں لے لیساں، پوپکا۔ صحیح اے نا؟ ایہدے نال کھیڈ لا، مڑ میں نویں لے دیساں پتر نوں۔ صحیح اے نا؟